فیلڈ مارشل عاصم منیر دا ایران دا اک روزہ دورہ مکمل۔ فیلڈ مارشل نے ایرانی صدر مسعود پزشکیان تے محسن رضائی نال ملاقاتاں کیتیاں۔ ایرانی سپیکر باقر قالیباف، وزیر خارجہ عباس عراقچی تے سکندر مومنی نال وی ملے۔ وزیر داخلہ محسن نقوی وی فیلڈ مارشل دے نال موجود سن۔ I S P R دے مطابق دورہ امریکہ ایران تنازعے دے خاتمے لئی پاکستان دیاں سفارتی کوششاں دا حصہ اے۔ مقصد کشیدگی وچ کمی تے خطے وچ پائیدار امن دی راہ ہموار کرنا اے۔ کشیدگی روکن، آبنائے ہرمز دوبارہ کھولن تے اقدامات اتے جامع تبادلہ خیال ہویا۔ علاقائی امن، تنازعات نوں مذاکرات نال حل کرن دیاں راہاں اتے غور۔ ایرانی قیادت نے پاکستان دے تعمیری کردار تے مخلصانہ کوششاں نوں سراہیا۔ ایران اپڑن تے فیلڈ مارشل عاصم منیر دا سکندر مومنی تے دوجے اعلیٰ حکام نے استقبال کیتا۔ امریکہ دا ایران اتے ہور پابندیاں دا اعلان۔ ترسیلات زر دیاں کجھ ادائیگیاں لئی دتے گئے لائسنس منسوخ۔ امریکی وزیر خزانہ نے نیوز کانفرنس کردیاں آکھیا، ایہہ ایران اتے تاریخ دیاں سخت ترین پابندیاں ہونگیاں۔ دوجے پاسے ایران دی سپریم نیشنل سیکیورٹی دے سیکرٹری محسن رضائی نے خبردار کر دتا۔ آکھیا، ایران دے خلاف اقتصادی جنگ جاری رہی تے آبنائے ہرمز توں تیل دا اک قطرہ نہیں لنگھن دیواں گے۔ پی ٹی I دی ہسپتال منتقل نہ کرن تے توہین عدالت دی درخواست سماعت لئی مقرر نہ ہو سکی۔ Chairman P T I barrister گوہر دی رجسٹرار سپریم کورٹ نال ملاقات۔ توہین عدالت دی درخواست سماعت لئی مقرر کرن دی استدعا۔ میڈیا نال گل بات وچ بیرسٹر گوہر نے آکھیا، رجسٹرار توں استدعا کیتی اے، کیس کل یا پرسوں لان۔ محسن نقوی نال ملاقات توں متعلق سوال اتے آکھیا، میرا گاہے بگاہے ملاقاتاں ہوندیاں رہیاں، تفصیل نہیں دس سکدا۔ بانی پی ٹی I دی ہسپتال منتقلی کیس which حکومتی نظرثانی درخواست چھیتی سماعت لئی منظور نہ ہو سکی۔ ذرائع دے مطابق حکومتی نظرثانی درخواست نوں نمبر الاٹ کر دتا گیا۔ چیف کمشنر دی نظرثانی درخواست اپنی واری اتے سماعت لئی مقرر ہووے گی۔ رجسٹرار سپریم کورٹ آفس نے حکومتی نظرثانی اتے نوٹ تحریر کر دتا۔ بانی پی ٹی I تے نجی ہسپتال توں علاج دے احکامات دے بعد دوجے قیدیاں دا وی عدالت توں رجوع۔ اڈیالہ جیل دے تن قیدیاں نے اسلام آباد ہائی کورٹ وچ درخواست دائر کر دتی۔ وکیل نے عدالت نوں دسیا، درخواست گزار ہیموفیلیا دا شکار ہے، علاج پاکستان وچ صرف شفا ہسپتال وچ ہی ممکن ہے۔ عدالت نے تنوں کیساں وچ جیل حکام توں جواب منگ لیا۔ اپوزیشن دی تمام جماعتاں the joint opposition اتے اتفاق، باہمی مشاورت نال آئندہ دا لائحہ عمل طے کرن دا فیصلہ۔ میڈیا نال گل بات وچ سربراہ جے یو آئی مولانا فضل الرحمان بولے، باہمی مشاورت نال سارے اقدامات طے پان گے۔ اپوزیشن لیڈر محمود اچکزئی بولے، اللہ کرے اپوزیشن دا اتحاد برقرار رہوے۔ میر رضا قتل کیس دی تحقیقات وچ نویں پیش رفت۔ سندھ حکومت دی درخواست اتے جوڈیشل کمیشن تشکیل۔ سندھ ہائی کورٹ دے جسٹس عمر سیال سربراہی کرنگے، نوٹیفکیشن جاری۔ میئر مرتضیٰ وہاب نے آکھیا، کمیشن 30 دناں وچ رپورٹ مرتب کرے گا۔ تحقیقات وچ جتھے وی کوتاہی ہوئی، کارروائی ہووے گی۔ میر رضا قتل دے گھر آلیاں نے جوڈیشل کمیشن دا قیام مسترد کر دتا۔ جوڈیشل کمیشن دے فیصلے دے خلاف تے جے I T دی تشکیل لئی سندھ ہائی کورٹ وچ دائر درخواست اتے سماعت۔ فریقاں نوں 31 اگست لئی نوٹس جاری۔ میر رضا دے گھر آلیاں دے وکیل جبران ناصر دا کہنا ہے، وزیراعلیٰ سندھ نوں وی اس حوالے نال خط لکھیا سی۔ انہاں توں سوال ہونا چاہیدا ہے کہ کیوں شواہد ضائع ہو گئے نیں۔ راولپنڈی وچ قتل حنا جاوید دی پوسٹ مارٹم رپورٹ وچ بدترین تشدد ثابت۔ گردن دی ہڈی ٹٹی ہوئی سی، پسلیاں تے کولہے دی ہڈی اتے زخم دے نشان موجود سن۔ مقتولہ دی پوسٹ مارٹم رپورٹ سامنے آ گئی۔ رپورٹ دے مطابق مقتولہ تے ڈی این اے سیمپل حاصل کر کے لیبارٹری بھجوا دتے گئے۔ تے عید میلاد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم وچ اک دن رہ گیا۔ سڑکاں تے عمارتاں اتے چراغاں، شہر جگمگا اٹھے۔ نگر نگر درود و سلام دیاں صداواں، گلیاں تے بازار برقی قمقماں نال روشن۔ عاشقان رسول دا جوش و خروش عروج اتے، مسجداں تے گھراں وچ خصوصی محفلاں دا انعقاد۔